السلام علیکم دوستو، ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں اور ساتھ میں لگے گھنٹی کے بٹن کو دبا دیں تاکہ جب ہی ہم ویڈیو اپلوڈ کریں، آپ کو بروقت اس کی اطلاع۔ بلال اسلم گل کھڑا ای۔ بلال اسلم گل نوں ہویا ٹکر تے نمبر ہو گیا جنگی گھوڑے دا، ہاؤس آف ٹائر شیر پنجاب دے شیر دا۔ آر پی او 11 دا پہلا نمبر جڑ گیا ای۔ کبڈی پاؤن واسطے ٹبہ ناگاں دا آیا ای۔ منڈے دا نام چل وی یاراں دا یار، لگا گلیڈیئیٹر آف پاکستان۔ لیکن نمبر ہو گیا ڈبل ٹچ جی، نمبر ہو گیا عادل گل دا، نمبر ہو گیا عادل گل دا جی۔ جناب، ساڈے اس بہت بڑے ایونٹ نوں، پاکستان دے سب توں تگڑے ایونٹ نوں، ساڈے پروموٹر، ساڈے قمر چائے والے جناب، اور اوہناں دے نال بایو آملہ والے۔ لو جی، گراؤنڈ دے وچ معروف جٹ دا بولیا دھاوا، بلال اسلم گل نال ٹکر ہوئی ہے۔ پاکستان the top the reader ہے منڈا معروف جٹ آر پی او 11 ولوں۔ دوئے پاسے بلال اسلم گل ہے اور گتیاں آ گئیاں نیڑے اور پوائنٹ ہو گیا معروف جٹ دا۔ آر پی او 11 دے کھاتے 1 پوائنٹ دا ہور وادھا ہویا اور اتلی ریڈ تے دیکھدے ہاں کیہڑا آؤندا ہے۔ عاصم۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ حافظ عاصم the number ہو گیا، حافظ عاصم the number ہو گیا۔ لے آ کے دیکھیا ہر تھاں تے تیرے ناں دے رولے پیندے نیں۔ کد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں دیکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ تاڑیاں مارو ذرا، جنگی گھوڑا دیکھ ذرا، نکرے گھوڑے والے ناچ جے۔ غلام عباس بٹ دوئے پاسے چوہدری اعظم والا صاحب دی ٹیم ہے۔ بہت سوہنا ساڈا بھائی اکبر ڈپٹی آ گیا، شہباز علی بدیشے دا شاگرد ہے۔ اس ویلے لائلپور 11 دی نمائندگی اور شانہ سیال، غوری میزائل ڈکنے دیاں کوششاں، پر پوائنٹ اس ویلے اکبر ڈپٹی دا۔ جی بلا۔ اکبر ڈپٹی، نمبر ہو گیا لائلپور 11 دا۔ چل وی ببر شیرا، جناب آر پی او صاحب دی پگ دا شملہ کر ہاں یارا اچا۔ معروف جٹ منڈے پنڈ والا، پاکستان آرمی نال تعلق آ، پاکستان آرمی۔ ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے، ایہہ سودا نقد وی نہیں لبھدا، توں لبھدی پھریں دار۔ ہائے ہائے ہائے، پرے ہو گجرا، آؤ چلا ای جٹاں دا پت، معروف جٹ۔ عثمان ڈوگر، خالد ڈوگر بتی والے دا شاگرد ہے اور پت وی آ اوہدا۔ ایہدا پے وی بہت سوہنا کبڈی دا سٹار رہیا اور اج منڈے نے کھلاریاں ہوئیاں باہاں، سوہنا بھرواں سریر ہے۔ نعیم سندھو منیالے والے نال ٹکر ہوئی، غلام عباس بٹ they چھندیاں شاگرداں چ ناں ہے منڈے دا۔ اس ویلے فخر لاہور، شیر لاہور آکھیا جاندا ہے نعیم سندھو۔ ہائے ہائے، پر تاڑی مارو تاں ذرا سارے رل کے۔ نعیم سندھو، ٹک ٹک ٹک۔ دیکھدے آں، پوائنٹ ہو گیا RPO 11 دا۔ جی بلے۔ نمبر ہو گیا ہاؤس آف ٹائر شیر۔ صدر ہے جی انصاف کلچرل اینڈ سپورٹس فیڈریشن کبڈی ونگ دے۔ جنگی گھوڑا، جنگی گھوڑا تے بلال گل۔ آ جاندا ای، آ جاندا ای جنگی گھوڑا۔ نمبر ہو گیا مزمل بوٹے دا، نمبر ہو گیا ہاؤس آف ٹائر شیرِ پنجاب تے جنگی گھوڑے دا، نمبر ہو گیا جنگی گھوڑے دا، لائلپور 11 دا۔ ہلکے بھائی جان، کول ڈاؤن، کول ڈاؤن۔ جڈے جڈے تکڑے، اوڈے اوڈے جگرے وی کرو، کوئی گل نہیں، ٹھنڈے ٹھنڈے دے محترم۔ عادل گل بولدا ہویا دھاوا منڈا، بھرواں گندواں سریر اے۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، آئے ہائے، صدقے جاواں۔ گجرات، فخرِ گجرات، علی وڑیچ۔ علی وڑیچ۔ جی ببر شیرا، علی، گٹ پھڑیا ہویا۔ علی وڑیچ لگا، استاد محترم علی وڑیچ۔ علی وڑیچ اور ٹک ٹک چلدی گھڑی بھائی جی، قسم لگے سارے تاڑیاں دا ہنگارا بھرو تاں ذرا۔ علی وڑیچ۔ جی او ببر شیرا۔ چل وی، ہاؤس آف ٹائر شیر پنجاب دا۔ شیخ نصیر یوسف ووہرا صاحب ولوں انعام۔ کبڈی پاؤن واسطے استاد غلام عباس بٹ the پوتا شاگردا، پرنس دا شاگردا منڈا، بابر گجر دا۔ چل وی غلام دستگیر گھدا کہندے آ، پاکستان آرمی دا شہید دا ویر آ۔ ایہدا وڈا ویر اج توں 2 مہینے پہلوں شہید وی ہویا پاکستان آرمی دے وچ۔ دوسرے پاسے لگا ہویا ایلا جٹ۔ ناصر گگا۔ ناصر گگا لگا ہویا، ناصر سندھواں دا پت۔ آ جی آ گگیا، 188 نلے والے دا شہزادہ۔ را جی آ گگیا، نمبر ہو گیا ناصر گگے دا۔ ویرا لائلپور 11 ولوں منڈے دا بولیا ہے دھاوا۔ موہرے غلام عباس بٹ they چنڈے ہوئے چار شینہاں ورگے جوان کھڑے آ۔ دیکھ لگا منڈا شکیلا جٹ بندے مار، پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہے لائلپور دا 11 دا، چوہدری اعظم والا صاحب دی ٹیم دے کھاتے۔ ایہہ جٹ ہے پاکستان آرمی دا، الخالد ٹینک ہے۔ ہالے تاں اقبال سٹیڈیم چ ہے، جے کتے انڈیا نوں ہو گیا، الخالد ٹینک دھوڑاں پٹ دینیاں پھڑ کے۔ پاکستان آرمی دا الخالد ٹینک دیکھ ذرا لگا۔ بلا گجر جوڑا کیتا قابو، بلے گجر نے ماریا چھنڈا، ہو گیا ای۔ کہندا مینوں ڈک نہ، میں جاؤن، مہر کرے میرے تے۔ متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ اکبر ڈپٹی، چلو ڈپٹی، اکبر ڈپٹی کبڈی تے۔ اگے پاکستان آرمی دا شیر، لیکن نمبر چوہدری شہباز علی بندیشے دے شہزادے شاگرد the number ہو گیا اکبر ڈپٹی the, number ہو گیا لائلپور 11 the. House of tyre شیرِ پنجاب دا جنگی گھوڑا، یاراں دے یار دا یار گیا ای، محمد بوٹے دا پت گیا ای، مزمل بوٹا۔ چلو شہزادیا، اگے ایلا جٹ آیا ای، ایلا جٹ، ایلا جٹ تے مزمل بوٹا۔ نمبر ہو گیا جنگی گھوڑے دا۔ جی سارے محترم۔ اسلم گل دے صاحبزادے آ، 264 ٹبہ ناگ دی دھرتی ہے۔ منڈا ایس ویلے بولدا ہے دھاوا، سوہنا سریر ہے منڈے دا۔ ایس سال آسٹریلیا وی ایہہ کھیڈ کے آیا منڈا۔ سرور بٹ صاحب جیہڑی ٹیم لے کے سی، اوہدے وچ آسٹریلیا دی دھرتی تے بہت ودھیا کھیڈ دکھایا۔ تے جیہڑا شانا سیال لگا جی، ببر شیرا۔ جاف لین چ کھڑا ہے انج لگدا، پھلاں وچ جیوں پھل گلاب ہووے، اکھاں وچ نشہ ہے جوبنے دا، پہلے توڑ دی جیویں شراب ہووے، ہتھ شیراں جیہے اس گبھرو دے، تکڑی انج ہے جیویں عقاب ہووے۔ ایہہ تاں ایسا اک سوال پارس، جیہڑا اپنا آپ جواب ہووے۔ جی بلے۔ نصیر جٹ آرمی والے دا منڈا شاگردا۔ چل وی بلے گجرا، چل وی ناصر گگیا، چل وی اسرار گجر، چل وی بلال اسلم گل۔ کبڈی چھڈو جی چھڈو، ایداں نہیں، سپ دھی نوں لڑے تے وس ماں نوں چڑھے۔ ٹچ جے نے جپھی وی اوہنے پاؤنی جی، استاد محترم۔ جناب، ایہہ ڈوگر صاحب دے چیتے وچ اور سوہنی کنڈ، سوہنا موڈھے نال موڈھا لا کے، کنڈ نال کنڈ لا کے پورا بال ٹیک دتی سردار ندیم صادق ڈوگر اور سردار بابر ڈوگر صاحب۔ جناب صوبائی وزیر چوہدری حاجی اجمل چیمہ صاحب ساڈے سٹیج دی رونق ہے اور جنے ساڈے سٹیج دی رونق ہے، سردار سیف اللہ ڈوگر صاحب وی تشریف رکھدے آ۔ معروف جٹ۔ اشفاق بھٹہ پنڈ مانگے والے دی ٹیم دا ہیرا گیا ای۔ منڈا معروف جٹ منڈے پنڈیا۔ چل وی منڈے پنڈیا، اگے چار منڈے کھڑے آ لائلپور 11 دے۔ لالے عبیداللہ دے نکے ویرے نوں ماریا ٹچ، لیکن جٹ کہندا پرے ہو جا، پرے ہٹ، میں پت جٹاں دا واں۔ نمبر ہو گیا جٹ دا۔ ڈپٹی چوہدری شہباز بندیشے دا شاگردا۔ ہاں جناب، چوہدری شہباز بندیشے نے بہت سوہنے سوہنے کھڈاری ماں کھیڈ کبڈی دی جھولی چ پائے آ۔ ایہہ راشد ملک دا ویرا شہباز بندیشے دا شاگرد ہے۔ ٹچ ماریا، اور ساجد فرید تارڑ 105 دے وچ۔ گبیاں والے کہندے آ پوائنٹ جیہڑا ہے اوہ ریڈر دے کھاتے۔ آر پی او صاحب اج کبڈی دے اوہ مکھ سانبھو بنے آ، اوہ مکھ پربندھک بنے آ کہ بائی جنہاں نوں کبڈی دی سوجھ ہیگی آ، اوہناں نوں پتہ کہ پورے پاکستان دے ٹاپ دے کھڈاری اج بائی جی ایتھے آ۔ بلے بلے۔ سوکھی آ۔ ہاں جی او شہزادیا، نمبر ہو گیا استاد غلام عباس بٹ they شاگرد دا، نمبر ہو گیا۔ شکریہ جی، شکریہ۔ کبڈی پاؤن واسطے استاد عثمان ڈوگر، عثمان ڈوگر بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ آہ دیکھ ذرا پریس ماریا شانے سیال نوں اور پچھے کھڑے ہوئے انٹرنیشنل کبڈی کوچ دی گائیڈ لائن دیندے ہوئے زمان مانا قادر آبادیا، نصیر جٹ دا ایہہ شاگرد آ منڈا، پاکستان آرمی 4 انجینئر نال تعلق ہے۔ آرمی دیاں دھوڑاں پٹ پروگرام۔ اور دیکھ بلال اسلم گل نال ٹکر ہے اور زمان مانا، آہ لمیاں ہی ہو گئیاں گڈیاں، رب راکھا۔ چل وی دیکھدے آں، بلال اسلم گل دی چڑھائی سوہنی ہے اور زمان مانا قادر آبادیا، ٹک ٹک چلدی گھڑی، 30 سیکنڈ دا سماں اور پوائنٹ ہو گیا آر پی او 11 دا۔ کردے بائی۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا حافظ عاصم ملان پوریا، اگوں لگ گیا گلیڈی ایٹر آف پاکستان۔ ایہہ نمبر ہو گیا جی، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا چھانی بسرے دا، نمبر ہو گیا چھانی بسرے دا۔ چار کبڈی پاؤن واسطے۔ جناب کبڈی شان پنجابیاں دی، کبڈی جان پنجابیاں دی، کبڈی پاکستان۔ اور سب توں سوہنے ساڈے بھائی کبڈی دا عشق رحمان گجر صاحب اور شکیل وین صاحب، اللہ سوہنا کرے، اللہ سوہنا کرے، اج اوہدا بائی پاس آپریشن آ رحمان گجر دے بائی the, اللہ سوہنا تندرستی دیوے۔ ساڈے لاڑا آ کبڈی دے عشق دا۔ بھائی جان، کوئی کوچ یار، گراؤنڈ چ کوئی نہ آوے۔ اعظم والا صاحب، برائے مہربانی، اک اک کوچ۔ اور پنجابی لہر والے ساڈے بائی چوہدری ناصر ڈھلوں صاحب اور ساڈا بائی بھوپندر سنگھ لولی، بھاجی رمضان، لائیو ایہہ میچ چل رہیا پنجابی لہر تے۔ جناب مینجمنٹ دے حوالے نال چوہدری شہباز احمد رندھاوا صاحب گراؤنڈ چ موجود ہے۔ جناب چوہدری شہزاد حنیف ڈھلوں، چوہدری اعظم والا صاحب۔ ایہہ میچ توں پہلے آکھیا سی آپاں وی کوئی کوچ نہ کوئی گراؤنڈ چ آوے۔ جناب میڈیا زون والے بایو آملہ شیمپو قمر چائے والے، جناب بہت زیادہ شکریہ۔ جناب کوچز اگے گزارش ہے کہ بھائی جی جو وی ڈسپیوٹ ہے، جو وی جھگڑا ہے، ساڈی ٹیکنیکل کمیٹی جیہڑی اوہنوں سالو کرے گی۔ جناب بڑی مہربانی ہے سارے کوچز دا، بہت زیادہ شکریہ۔ ججمنٹ، میچ ریفری جیہڑے ہے ساڈے سارے منے پرمنے میچ ریفری ہے، ساریاں دا اک لیول ہے، اک سٹینڈرڈ ہے۔ انسانی اکھ غلطی کر سکدی ہے، پر جان بجھ کے کدی نہیں کوئی کردا۔ شیخ نصیر یوسف ووہرا صاحب، صدر انصاف سپورٹس اینڈ کلچرل فیڈریشن کبڈی ونگ، اور ساڈے واسطے انعام جی ڈھیر سارا۔ جناب صدر پاکستان دے انصاف کلچرل اینڈ سپورٹس فیڈریشن کبڈی ونگ، جناب شیخ نصیر یوسف ووہرا صاحب، اور چیئرمین محمد سرور بٹ ایڈووکیٹ صاحب، 1000 روپیہ میرے واسطے، 1000 روپیہ میرے واسطے، سرور بٹ صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب پاکستان دے انصاف سپورٹس اینڈ کلچر فیڈریشن کبڈی ونگ دے چیئرمین، بہت زیادہ شکریہ۔ ایہہ جناب۔ چل وی، اگلی کبڈی پاؤن واسطے معروف جٹ، چل جٹا۔ ویاہ کے چھڈی، پت جٹاں دا کھیڈن آیا پڑ وچ اج کبڈی۔ چل وی معروف جٹ منڈے پنڈیا، اگے ناصر گگا تیری اڈیک آ۔ ڈھول والیا، تینوں تیری ماں دا واسطہ، ہٹ جا۔ اگے ایلا جٹ، ایلا جٹ نوں جٹ لگا ای، لیکن نمبر ہو گیا معروف جٹ دا۔ او ایہنوں ہٹا دیو یار، ڈھول والے نوں۔ اکبر ڈپٹی، چل وی گلیڈی ایٹر، چل وی بندے مار، چل وی یاراں دا یار، چل وی فخرِ گجرات۔ ڈپٹی آیا ای، چوہدری شہباز علی بندیشے دا شاگرد، اگے ہاؤس آف ٹیپ شیرِ پنجاب دے۔ ایہہ آ لگا ای فخرِ گجرات۔ نمبر ہو گیا اکبر ڈپٹی دا، نمبر ہو گیا اکبر ڈپٹی دا۔ کیہڑا منڈا ڈک پاؤ؟ گھوڑا جی، استاد محترم۔ جناب جنگی گھوڑا ایس ویلے میدان دے وچ مزمل بوٹا، غلام عباس بٹ they چھندے شاگرد۔ جناب سردار ڈاکٹر بابر ڈوگر صاحب، پلیز ذرا سکور بورڈ توں قبلہ ہٹیو ذرا۔ سردار بابر ڈوگر صاحب، سردار جی، سکور بورڈ توں ہٹیو، سانوں نظر نہیں آؤندا ایس ویلے۔ جناب آر پی او 11 دا ببر شیر اور مسٹر عبدالحکیم صاحب کہندے ڈبل ٹچ the point جیہڑا ہے مزمل بوٹے دے کھاتے، پوائنٹ ایہہ جڑدا ہویا آر پی او 11 دے کھاتے۔ لائلپور 11 دے آ، پاکستان دے ٹاپ they کھڈاری، تگڑیاں ٹکراں، پٹاکیاں والی کبڈی بلے بلے کرا چھڈی ساڈے آر پی او صاحب سردار غلام محمود ڈوگر صاحب نے، دھن دھن کرائی ہے۔ اور ساڈے لائلپور دی پگ جناب سردار ندیم صادق ڈوگر صاحب، سردار بابر ڈوگر صاحب، جناب ساڈے سیاستداناں دا اور انتظامی افسراں دا، ساریاں the end cultural federation دے ساتھ دے نال۔ رانا عمران احمد خان، جنرل سیکرٹری ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن فیصل آباد، اوہناں دے ساتھ دے نال۔ اور ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ زمان مانا۔ مانا جٹ قادر آبادیا، چل وی مانیا، چودھری غلام حیدر ڈوگر دے ناں دا میلہ ای، پاکستان آرمی، تیری محکمے دا میلہ ای۔ اگوں لگا اسرار گجر، لیکن فوجی کہندا پرے ہٹ جا۔ نمبر 4 محمود ڈوگر دے اس کرماں والے بھاگاں والے سجائے ہوئے میلے دے وچ چودھری غلام محمود ڈوگر دی ٹیم دا۔ کبڈی پاؤن واسطے حافظ احسن، اگے گلیڈی ایٹر آف پاکستان، اگے بندے مار شکیلا جٹ، اگے فخرے گوجرا، فخرے گوجرا، چھانی بٹ، چھانی بٹ، لیکن نمبر حافظ عاصم دا۔ جی استاد محترم، نمبر حافظ شانی مسئلے نال ٹکر ہوئی سی۔ لے وی اتے آ گیا معروف جٹ۔ چل وی جٹا، دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کھیڈ۔ مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ کبڈی پاؤن واسطے اکبر ڈپٹی، چل ڈپٹی، اگے چل وی چھانیا، چل وی شکیلے جٹ، چل وی علی وڑائچ۔ لگا ای شکیلا، شکیلا جٹ لگا ای، شکیلا جٹ بندے مار تے اکبر ڈپٹی۔ نمبر ڈپٹی دا، نمبر لائلپور 11 دا، نمبر لائلپور 11 دا، 13 پوائنٹ۔ ساڈے دل دے اندر ہاڑ، اسیں گبھرو دھرت پنجاب دے، ساڈے جمدے پتر شیر، سانوں ویری گدڑ جاپدے، سانوں کوئی نہیں سکدا گھیر، اسیں یار نوں کعبہ۔ ببر شیرا، اک آیا اکبر ڈپٹی، چودھری شہباز بندیشے دا شاگرد، اگے محسن والا، استاد غلام عباس کھڑا، اگے 320 والا شکیلا کھڑا، اگے گجرات دی دھرتی دا مان فخرے گجرات کھڑا، اگے گوجرے دی پگ دا شملہ، گلیڈی ایٹر آف پاکستان۔ آ لگا شکیلا جٹ بندے مار، شکیلا جٹ تے اکبر ڈپٹی، ڈپٹی تے بندے مار۔ ہائے جی، او جٹ لئی تاڑیاں مارو ذرا۔ راہ ڈک کے کھلو گیا میرا، نی سوہنا منڈا جٹاں دا، دیکھ ذرا۔ بندے مار نے دھوڑ پٹ تی اے۔ ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ تے پنجابی شوق والیاں دا بہت زیادہ شکریہ۔ جناب میدان دے وچ مزمل بوٹا۔ جنگی گھوڑا، ہاؤس آف ٹائر شیر پنجاب دا گھوڑا، مٹھو جٹ عباس بٹ the, آ سوار آیا ای منڈا۔ نمبر ہو گیا مہراں دے پت دا، نمبر ہو گیا جنگی گھوڑے دا، نمبر ہو گیا یاراں دے واسطے۔ حافظ عاصم آیا ای ملاں پوریا، گلیڈی ایٹر۔ ہائے، صدقے، صدقے۔ گلیڈی ایٹر۔ گلیڈی ایٹر، گلیڈی ایٹر والا کم دکھاؤندا ہویا جناب حافظ عاصم۔ توں جے سوہنا نہیں تے کی، تیرا یار تے پارس اے، ماں دا وارث اے۔ استادا جٹ آ گیا ای، چل آ جٹا۔ ناصر گگا وی اگے جٹاں دا پت آ، اگے الا جٹ وی، اگے نیتا جٹ، لیکن جٹ کہندا پراں ہٹ۔ دیکھ جٹ، جٹ مربیاں دی سیر کر کے آؤن ڈیا۔ کل پے گئے، 10 نمبراں دا فرق چلدا ہویا۔ آر پی او صاحب، تہاڈی ٹیم 10 نمبراں توں لیڈ کر رہی اے ایس ٹائم۔ آر پی او 11 آ۔ چل وی شہزادیا۔ چل وی میدان دے وچ ایس ویلے آفتاب جٹ، اور دیکھ ذرا رکھ لیا تھلے جٹ نے سانھاں دے بھیڑ۔ دیکھ ذرا پورا ایس ویلے کھچ چ پایا، ہتھ نال سٹی آ قینچی۔ بھائی جی قسم لگے جیہڑا کبڈی دیکھن آیا، تاڑیاں نال پورا ہنگارا بھرو ذرا۔ منڈے نے تگڑا پوائنٹ ایس ویلے جوڑنے دی کوشش چلدی ہوئی اے اقبال سٹیڈیم دے وچ، دھرتی لائلپور دی کبڈی دی۔ اور سانوں سوہنے آر پی او ملے جناب سردار غلام محمود ڈوگر صاحب۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب، استاد غلام عباس بٹ the شیر، ناچی وڑائچ دا شیر آیا ای۔ استاد شیرے جٹ، پاکستان آرمی آلے دے کوچ دا ایہہ منڈا شاگرد آ۔ گوجریوں موچی آلے روڈ تے 4 کلومیٹر تے منڈے دا پنڈ آ۔ آ لگا ای 188 نلے آلا، آ منڈا، آ لگا ای شہزادہ جھمرے آلا۔ گنگا کہندے آ منڈے نوں، گھٹ گھٹ کے پھڑ لئی وے، لیکن کہندا پرے ہو، میں وی جٹ آں۔ ہائے ہائے، کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لاڈاں دا۔ بھائی جی بہت زیادہ شکریہ قمر چائے اور بایو آملہ شیمپو آلیاں دا، جنہاں نے ساڈے نال بہت زیادہ تعاون کیتا۔ لو جی، عثمان ڈوگر اور شانی بسرا موہرے آ گیا۔ دیکھ ذرا پھاٹک لا لیا منڈے نے اور ڈوگر دیاں تاڑیاں دیکھ، ہائے ہائے۔ نمبر ڈوگر دا، سوہنا پت نمبر ہو گیا ڈوگر دا۔ میرے پت نے سجایا سردار غلام محمود ڈوگر صاحب نے، تے نمبر وی ڈوگر دا۔ کبڈی پاؤن واسطے جٹاں دا چٹے نشور رنگ دا مکھن دے پیڑے ورگا جٹ، اک گجر آ عباس بٹ the, مکھن دے پیڑے ورگا بابر گجر، ایہہ آ جی جٹ گجر، جٹ مکھن دے پیڑے ورگا۔ ہاں، پاسے ملک اکبر ڈپٹی، آر پی او 11 دے ودھدے ہوئے پوائنٹ ہو گئے 26 یعنی 26 اور 14 پوائنٹ اے لائلپور 11 دے۔ دونے ٹیماں، پہلا میچ چلدا ہویا۔ رب سوہنا سکھ رکھے چوہدری شہباز علی بندیشہ صاحب اور باقی ٹیماں جیہڑیاں اتلیاں آؤندیاں، اک کمشنر 11 اے، دوئی ساندل بار 11 اے۔ دیکھدے اوہناں دیاں ٹیماں دے وچ کیہڑا کیہڑا کھڈاری، کیہڑے کوچاں دا کوچ، انٹرنیشنل کبڈی کوچ غلام عباس بٹ، لو you لاٹ۔ جناب دیکھ ذرا، ٹچ ماریا غلام دستگیر گھدا اور پوائنٹ the وادھا کردا ہویا آر پی او 11۔ جناب ساڈے بھائی بہت سوہنے، جناب کامران شیرازی صاحب دا بہت زیادہ شکریہ اور غلام مصطفیٰ کمال صاحب۔ غلام مصطفیٰ کمال صاحب آئے ہوئے ملالے، بہت شکریہ محبتاں دا۔ اودھر دیکھ یارا، یاراں دا یار لگا ای، یاراں دا یار تے حافظ عاصم، حافظ عاصم، جٹاں دے پتاں دا جوڑ ویکھ یارا۔ لیکن کہندا پرے ہو جا، جے توں یاراں دا یار آ، اگے لالے عبیداللہ دا بھرا کھڑا نکا۔ جی استاد۔ کہندا کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ساہی دیکھ ریڈاں پاؤندے دھس دھس کے، جاپھی وی تاں جپھے لاؤندے کس کس کے، دیکھنے تے کھیڈنے توں ودھ چسکے۔ اور چسکے لیندے ہوئے ساڈے آر پی او صاحب ایس ویلے سٹیج دی نا، ایہہ اک مہان کبڈی کھڈاری دے سپوت اے، کبڈی ایہناں دے گھر دی اے۔ اتوں اپنیاں سوہنی منٹ دے وچ مزمل بوٹے دا پورا ستکار آر پی او صاحب نے کیتا۔ سردار غلام محمود ڈوگر صاحب، تہاڈیاں اس نوازش دا وی اسی پنجابی شکریہ نہیں ادا کر سکدے، اسی پاکستانی شکریہ نہیں ادا کر سکدے۔ تسی جیہڑی اج دی ایہہ پگ چوہدری غلام حیدر ڈوگر، اللہ پاک جنتاں دے وچ وڈا گھر کرے، اوہناں دے ناں تے سجیا سی، تسی اپنے پاکستان دے عظیم پتراں دے ناں کیتی آ۔ بہت شکریہ آر پی او صاحب۔ اودھر دیکھو شکیلا بندے مار کی کری جاندا۔ پتراں دا کھیڈ آ بھائی۔ اگلی کبڈی پاؤن واسطے دستگیر گھدا۔ چل او پرنس دیا شہزادیا، کہندے پوتا شاگردا منڈا، آ بلال گل لگا ای، ٹبہ ناگاں والا، گھدا تے گل، ڈھگا، گھدا، گھدا۔ نمبر ہو گیا پرنس دے پت دا، نمبر ہو گیا۔ اتلا میچ پہلے ہو رہیا جناب، سٹیج دی زینت اے، اتلا میچ ایہناں دی ٹیم دا۔ اتلا میچ وی ایداں ای چک کے رکھنا جی، جیہڑے کمنٹری تے ہن دس دیو۔ ہاں، ٹھیک اے جی، چک کے۔ ایہہ کوڈی کھیڈدی ماڑیاں دھاڑیاں دا، ایہنوں گبھرو شیر جوان کھیڈن، ساہاں پاؤن والے، جپھے لاؤن والے، رکھ کے آپو اپنے مان کھیڈن۔ گلیڈیئیٹر، گلیڈیئیٹر آف پاکستان۔ اپرلیاں ٹیماں دوویں آؤ۔ آ جاؤ جی، کمشنر 11 جناب محترم محمود جاوید بھٹی صاحب۔ رانا ساڈا بار اے، ایہناں دا کہندا ہوندا مالوے دا، ماجھے دا، دوآبے دا جاں بار دا پنجابی سچا ہونا چاہیدا اے۔ پکا ہووے، ماں پیو ولوں دوناں ولوں پنجابی ہووے، لہو وچ کبڈی ہوندی اے۔ ایہو جیہے ٹھنڈے موسم دے وچ پنڈیاں چ تریڑاں لاؤن والی ساڈی کبڈی۔ جٹاں دے پت، دوویں جٹاں دے پت، پنجابیاں دے متھے دا توں ٹکا نہیں کبڈی۔ پیندے ویکھ پارس بھنگڑے میدان وچ، وجے جدوں تیرا چوکا چھکا نہیں کبڈیے۔ وجے جدوں تیرا چوکا چھکا نہیں کبڈیے۔ چل وی ہاؤس آف ٹائر دے یاراں دیا یارا، چل وی شیرے لاہور۔ آ لگا ای گجرات دی دھرتی دا مان، علی وڑیچ، پاکستان آرمی۔ مار مارے ڈنڈ بیٹھکاں، ملو ملی باپو دی ہے مچھ کھڑدی، عمر لمیری ہوندی لوک تتھ دی، گاؤن تے سناؤن نال لو چڑھدی۔ راجا کھیلا نویں پنڈ والا لکھدا، گل سدھی وجدی ٹکانے مترو، زندگی چ حوصلہ کدے نہ چھڈیے، چھڈیے نہ سجن پرانے۔ ساندل بار 11۔ دوویں ٹیماں اپڑو، دوویں ٹیماں اپڑو، ویلے دا ناس نہیں کرنا۔ جناب سردار غلام محمود ڈوگر صاحب، سدا بات رہنی، سدا منہ تے رہنا نہ لالیاں نے، نہ ایہہ گل رہنی، نہ ایہہ بات رہنی۔ تے سجنا یاد رکھیں، جدوں ایہہ دن ٹلیا، کوڈی اک نہیں تیری اوقات رہنی۔ آ منڈا گیا ای جٹاں دا، لیکن آ ویکھ یگا ای، آ فخرِ گجرات، علی وڑیچ، علی وڑیچ تے آصف، حافظ عاصم تے علی وڑیچ۔ نمبر ہو گیا حافظ عاصم دا جی سدا۔ بہت تگڑا پوائنٹ ایہہ عاصم مولے دا، جمدیاں ای شیر اے۔ دوئے پاسے آ گیا میدان دے وچ ایس ویلے غلام دستگیر گھدا، گھدا، غلام دستگیر گھدا آکھدے منڈے نوں لاڈ دے نال۔ جناب، اتلیاں ٹیماں میں چک کے نہیں لے کے آؤنیاں، کمشنر 11 تے ساندل بار 11 آ جاؤ جی، بڑی مہربانی اے۔ پوائنٹ غلام دستگیر گھدے دا۔ آ جی اکھ تے شیراں جیہی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ ویکھ لشکارا ذرا ڈولیاں دے پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ پت جٹاں دا۔ جٹاں دا، اک جٹاں دا پت آ، اک گلیڈیئیٹر آ، اک ہاؤس۔ دسو تاں، سارے تاڑیاں مار کے دسو، تگڑی کبڈی ہون ڈئی اے۔ کھٹن گیا تے کھٹ کے لیاندی سوئی، جیہڑا تاڑی نہ مارے تونے شاہ دی چوئی۔ تاڑی مارو ذرا۔ چل وی مانا جٹ قادرآبادیا، چل او شہزادیا، ایویں نہیں ٹریننگاں، ایہہ منڈے دے وچ ٹریننگاں بولدیاں۔ استاد شیرے جٹ دیاں۔ دیاں ٹریننگاں۔ استاد غلام شاگرد اظہر والے دی نمائندگی کردا ہویا۔ چل بندے مارا، چل یاراں دیا یارا، چل گلیڈیئیٹر، چل شیر لاہور، شیر لاہور، بندے مار، بندے مار، بندے مار، بندے مار، بندے مار۔ چل وی بندے مار۔ آئے ہوئے ہوئے، پوائنٹ ہو گیا چودھری شہباز علی بندیشے تے چھندے شاگرد دا۔ چودھری شہباز علی بندیشے دی ایہہ چاہیدے ہوندے آ۔ کبڈی پاؤن واسطے دستگیر گھدا، گھدا اے شہزادہ گھدا۔ غلام دستگیر گھدا، دیکھ ذرا جوڑا کھنن دی کوشش کیتی بابا وقاص چٹھا اور پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ کہندا، رستے کدے پاؤنا، کجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ لو جی، ایس ویلے عثمان ڈوگر اور موہرے آ گیا علی وڑیچ، علی، علی، علی وڑیچ جی، علی تے ڈوگر۔ ہائے، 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 سردار غلام محمود ڈوگر دا میلہ وا تے ڈوگراں دے پت نوں پھڑا۔ ناصر ضیاء صاحب MTM والے جناب ویلکم تے چیئرمین واسا شاہ جاوید صاحب دا سواگت ہے اور میرا سوہنا کنڈی مچھ والا ویرا سردار ندیم صادق ڈوگر۔ کہندا، اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت چمکے، پت پنجابی ہکاں تڑکے، ٹردے راہ دل دھمکے، پارس جی نے پنگا لینا، دوہرے آوے جم کے، پارس جی نے پنگا لینا، دوہرے آوے جم کے۔ اک واری فیر جم کے آ۔ چاہ ویچن والا کہندا میں پاکستان دے شیر جوان ددھ پیندے آ، اوہ تیرے فوجی موتر پیندے آ، تینوں ساڈے نال مقابلہ کرنا۔ ادھر دیکھ ذرا، کبڈی پاؤن واسطے دستگیر گھدا۔ اگر موتر چ میرا جھوٹھ ثابت ہو جائے، میری دھون لہوا دیو، ایہہ دھون لہوا دیو جی۔ ہاں جی، بلے، اک جو وچ اوہناں دی ماتا دے ابے بنھے آ ڈھگے۔ چلو جی، اگلی کبڈی۔ جناب، گل کردے سیگے، ایہہ RPO صاحب نے اج ایہہ جیہڑا ایونٹ ہے ڈیڈیکیٹ کیتا پاکستان آرمی نوں۔ بلے، دو گلاں بس، میں موتی بھا جی نوں، پر بھا جی نہیں اوہنوں کہنا چاہیدا، پتا نہیں کیہو جیہے آ۔ موتی نوں میسج دینا چاہندا، اوہ بھائی جی۔ کلے دا بھا جی جی۔ ہاں جی؟ تہاڈے کلے دا بھا جی۔ میرا بھا جی نہیں ہیگا، اللہ معاف کرے۔ اوہ ہالے تاں آپاں دیکھ تے ساڈا شاہ محمود قریشی دیکھ گئے۔ آپ توں چاہ والا ساڈا پرائم منسٹر پٹھان کپتان۔ اور بھائی جی، اگلی گل کراں، تہاڈا جیہڑا چیف ہیگا آرمی سٹاف وپن راؤ، اوہ انج لگدا ساڈے پنڈاں چ ایہو جیہے بازی پاؤن لئی آؤندے آ۔ ایدھر ساڈا باجوہ دیکھ ذرا، دھوڑ پٹ، توں کی مقابلے کرنے موتی، آہ تاں ساڈے کھڈاری چلے گئے تے بلے بلے ہو جانی جی بلے۔ چل وی کبڈی پاؤن واسطے دوویں جٹاں دے پت، گورتاں وکھو وکھ۔ ڈپٹی اکبر، ڈپٹی آئی۔ چل وی فخر گجرات علی وڑیچ، چل نعیم سندھو، چل بندے مار، چل وی ہاؤس آف ٹائر شیر پنجاب دیا گلیڈیئیٹرا۔ آ ویکھ لگا ای منڈا، آ لگا ای علی وڑیچ، گجرات دا فخر، پاکستان آرمی دا شیر جوان، لیکن پرے ہو جا اکبر۔ ڈپٹی واسطے یار تاڑیاں مارو سارے۔ دا مان بائی جی نے ساری رات فیس بک تے چار آئیڈیاں چلائیاں۔ کبڈی دے میدان چ اس بھائی دا کم کوئی نہیں، رضائی لے کے لما پے جاوے۔ اک میداناں وچ پتا لگدا جنہاں محنتاں ماریاں۔ دیکھ ذرا ایس ویلے بابا وقاص چٹھا متیانی والا، آ دے یارا پرنس دا شاگرد، استاد غلام عباس بٹ they شڈی پاؤن واسطے آفتاب جٹ جی استاد۔ آفتاب جٹ، پنڈ منڈا پنڈ ایہدا۔ ایس ویلے بوڑیال روڈ تے جناب چڑھائی دیکھ گلیڈیئیٹر دی، بغل بھری اے اور پٹ چیریا، چک لیا ہوا دے وچ۔ کہندا تاہیوں ڈک لئی اج تیری راہ سجنا، اسیں ڈک کے وکھا دینے ساہ سجنا۔ گلیڈیئیٹر وچ آن کھلوتے آں، جنی لنگھدی او لا لا چ واہ سجنا۔ جناب، لو you, love you بھا جی، تہانوں ساریاں نوں۔ سردار ندیم صادق ڈوگر، کنڈی مچھ والا، ساڈے لائلپور دی پگ، لائلپور دی جان، سردار بابا ڈوگر دا ویرا، جناب سردار ندیم صادق ڈوگر۔ مانا جٹ آیا استادا، آیا ای چھیرے میں، استاد چھیرے جٹ دا شہزادہ، اگے بلال اسلم گل، عادل گل دا نکا ویر لگا ای، ٹبہ ناگاں والا، جتھوں دا استاد عمر حیات گل آ، اوسے پنڈ دا ایہہ منڈا۔ ہاں جی، دیکھ ذرا۔ ہاں جی، پوائنٹ ہوئے جی لائلپور 11 دے 24۔ بھائی جی، اک اعلان بڑا خاص الخاص اعلان ہے۔ سارے متراں کن دیاں پردے کھول کے سننا ہے۔ 22، 23 مارچ نوں ساڈے سرینا ہوٹل دے وچ 22، 23 مارچ نوں آئرن مین۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔